السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال نے؟ میں تہاڈا دوست محمد علی خضر اک نویں ولاگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں تے بڑی ضروری تے اہم گل کرنی ہے، پنجابیاں واسطے خاص کر بڑی اہم گل ہے۔ جناب، ہویا کی کہ ایہہ کوئی 17 تاریخ نوں میں اندر ستا پیا تے اک میٹر ریڈر جیہڑا نا، ریڈنگ کرن والا آ گیا۔ بلاں دے اُتے جیہڑی تاریخ لکھی ہوئی ہے، اوہ لکھی ہوئی ہے 10 تاریخ دی ریڈنگ، بھئی 10 تاریخ دی ہووے تے اوہ 17 تاریخ نوں کردا بندہ۔ میں وچ ویڈیو وی لا دینا۔ اوویں میں ستا اٹھی جاں، اوہدے کول میں گیا، جا کے پچھیا بھئی سر، تسی جو اگر ریڈنگ کردے پئے او 17 تاریخ نوں، تے اسی غریب بندے آں، سانوں 3-4 ہزار تاں ایتھے ہی ٹھک گیا۔ 10 تاریخ نوں نہیں ہونی ہوندی، ایہہ سانوں 3-4 ہزار تاں ہنے ہی ٹھک گیا جیہڑی تسی ریڈنگ کیتی، کیونکہ میں اوہدا بنا کے نا پہلے رکھیا ہویا ایہدی تصویر 10 تاریخ دی۔ جیہڑی تسی لیٹ ریڈنگ کر رہے ہو، تے سانوں 3000 تاں ہنے ہی ٹھک گیا۔ ٹھک گیا کہ نہ ٹھک گیا؟ 10 تاریخ دی ریڈنگ ہوندی سی، تسی 17 تاریخ نوں کیوں کردے ہو؟ تسی تاں جمع کروایا۔ نہیں، نہیں، جمع کیوں نہیں کروایا؟ تھوڑے اگے، کیمرہ اگے لیا تھوڑا۔ جمع دی میری گل سنو، میری بھائی جی، چھوٹا جیہا سنو بھئی 10 تاریخ دی ریڈنگ ہے کہ نہیں؟ تسی تنخواہ لیندے ہو؟ تنخواہ سانوں جدوں میل ہوندے نا بیگ، جی، جی۔ اسی آ کے شروع کر دیندے۔ ہن تسی 17 تاریخ نوں آئے ہو۔ سانوں 3000 روپیہ تاں سانوں نا بل ٹھک کے گیا۔ 17 تاریخ ہے یا 2 تاریخ ہے۔ جی، جی۔ سانوں راتیں 10 وج کے 52 منٹاں تے میل جیہڑی اوہ موصول ہوئی ہے۔ جی، جی۔ اسی صبح آ کے چیک کرنے شروع کر دتے نیں۔ ہن ٹائم شام دا ہو گیا۔ میٹر میرے ہالے تک نہیں پورے تے میں گھر نہیں جاندا پیا جنی دیر تک ایہہ ختم نہیں ہوندے۔ اچھا، اچھا۔ ودان 24 آور اسی جیہڑا نا مطلب کہ ایہنوں ریٹرن کراں۔ نہیں، مطلب 10 تاریخ توں تہاڈی ڈیوٹی نہیں؟ نتھنگ، سانوں ڈیٹ دا پتہ نہیں، جدوں ساڈے کول میل آئے گی، اسی شروع کر دینا۔ ایہہ ہن سانوں 3000، کیونکہ 10 تاریخ دا میں اوہ بنا کے رکھ لیا، 3000 روپیہ سانوں ہن ایہہ خواہ مخواہ ٹھک گیا پہلے۔ جی ناظرین، تسی سماعت کردے پئے ہو، 10 تاریخ دی بل دے اُتے نا اوہناں نے 20 تاریخ نوں بل آونا۔ مکمل طور تے ڈیٹیل لکھ کے لائی ہوئی کہ 10 تاریخ نوں جیہڑا میٹر ہے، جیہڑا ریڈنگ کرن والا بندہ ہے، اوہ 10 تاریخ نوں آ کے ریڈنگ کرے۔ اج 17 تاریخ ہے، 10 تاریخ دا میں جٹاں بندیاں نوں پتہ نہیں۔ اگر 10 تاریخ توں 11 نوں وی، 12 نوں وی ایہہ ریڈنگ کردے نیں نا، تے سمجھ لو کہ تہانوں 2-3 ہزار روپیہ اضافی پے گیا۔ بہرحال، ایہہ جیہڑے پنڈاں تھاواں والے لوک ہوندے نیں، ایہناں نوں نہیں پتہ ہوندا کہ 10 تاریخ نوں اگر ریڈنگ ہے تے اوہ ریڈنگ آ کے 11 تاریخ نوں یا 12 نوں یا 18 نوں کردے نیں۔ ساڈے تے ایتھے آ کے 18 تاریخ نوں ہوندی یا 17 نوں، تے اوہدے نال ساڈے بل وچ کتنا کو فرق پے جاندا ہے۔ ایہہ جناب مینوں کسے سیانے بندے دسیا بھئی تہانوں 3-4 ہزار روپے تاں اوسے ٹائم ہی ٹھک جاندا ہے، کیونکہ تہاڈا اگر 100 یونٹ چل گیا تے 18 تاریخ نوں آ کے ریڈنگ کردے نیں، تے اوہدے تے جیہڑے یونٹ اُتے آونے نیں، اوہ تہانوں فیر اوہدا جناب جیہڑا بل ہے، اوہ زیادہ آونا ہے۔ ایہہ جیہڑا میٹر والا آیا، اوہدی جیہڑی میں تسی ایہہ ویڈیو وچ ویکھی ہے، ایہہ میٹر والے نوں میں جناب پچھیا، میں کہیا تسی 17 تاریخ نوں کیوں آئے ہو؟ تے مینوں دسدا پیا کہ سانوں نوٹیفکیشن ہی ہن آیا، رات نوں آیا تے اسی صبح 17 تاریخ نوں جناب میٹر دی ریڈنگ کرن آ گئے ہاں۔ بہرحال جیہڑے پنجابی وسیب والے نوں پتہ نہیں ہے، اگر 10 تاریخ توں اُتے کوئی ریڈنگ کرن آندا تے تسی اوہنوں سوال کر سکدے ہو کہ تسی 17 تاریخ نوں کیوں ریڈنگ کرن آئے ہو؟ ایہدے نال سانوں بل ہی بڑا زیادہ آ جانا ہے۔ لوکاں نال وی گل بات۔ ثاقب صاحب، کی حال چال نیں؟ الحمدللہ جی، ٹھیک ٹھاک۔ میں تہاڈے نال گل بات ایہہ کرنی ہے کہ 10 تاریخ نوں ریڈنگ ہوندی ہے۔ جی، جی، بالکل۔ تے بندہ آیا 17 تاریخ نوں ریڈنگ کرن واسطے۔ 18 تاریخ نوں ہی آ جاندا۔ 18 تاریخ نوں وی بعض اوقات آ جاندا۔ اوہ بندہ جیہڑا میرے کول 17 تاریخ نوں آیا نا، میں 10 تاریخ دی ریڈنگ لیٹ توں لیٹ۔ ایہدی لیٹ آون دی وجہ دا کوئی پتہ ہے کہ کیوں؟ نہیں پتا جی، نہیں پتا۔ لیٹ آون نال کی خیال ہے، بل وچ کوئی اضافہ ہوئے گا؟ زیادہ ہی ہونا۔ ودھدا، بل زیادہ ہوندا اس وار۔ بل زیادہ ہوندا ہے۔ ایہہ تہاڈے نال میں ایہو گل کرنا چاہ رہیا تے پنجابی وسیب والیاں نال کرنا چاہ رہیا۔ اگر ریڈنگ کرن والا بندہ 10 تاریخ توں 17 تاریخ نوں آؤندا ہے یا 16 نوں، اوہدے نال تسی سوال کر سکدے ہو کہ ساڈی ریڈنگ جیہڑی ہے اوہ 10 تاریخ نوں ہونی چاہیدی۔ جے اگر تسی 17 تاریخ نوں کر رہے ہیں، ساڈا اگے اگر 100 یونٹ ہوندا ہے دوسرے تیکر، 10 تاریخ تیکر، تے 17 تاریخ تیکر صاف ظاہر ہے اوہ 120 یونٹ ہو جاسن۔ تہانوں پورا جیہڑا نا 120 یونٹ دا بل، اوہ مطلب اوہ سٹینڈرڈ ریٹ تے لگسی، ہائی ریٹ تے لگسی۔ Full rate. Full rate. پہلے اگر 100 تیکر ہووے یونٹ تے اوہ تھلے والا لیول ہے، اگر اس توں ودھ گیا تے فیر سٹینڈرڈ لیول تے لگسی۔ تے میں اوہ جیہڑے جٹ بھرا نیں، جیہڑے پنڈاں تھاواں تے رہندے نیں، جنہاں نوں نہیں پتہ، اوہناں نوں میں گل دسنا چاہ رہیا کہ جناب، جدوں وی کوئی ریڈنگ والا آوے، اگر 10 تاریخ توں اُتے آؤندا، تسی بل تے تاریخ ویکھو کہ ریڈنگ دی تاریخ کی ہے، اگر اوہدے مطابق نہیں آؤندا تے تسی اوہدے نال لازمی سوال کرو۔ ایہہ اساں کتن تکر جناب اس مہنگائی دی چکی چ پیسنا ہے؟ اس جنہاں بندے دی زبان بند ہو چکی نا ثاقب بھائی، سمجھ لو کہ حقیقی غلام اوہ نیں۔ حقیقی غلام۔ جیہڑے آواز ہی نہیں اٹھا سکدے۔ صحیح بات۔ بے شک۔ گل میں ٹھیک کردا پیا؟ جی، میں بل چیک کیتا جناب۔ میرا بل آیا اک مہینے دا جی 10,780 روپیہ۔ ایہہ کیہڑے مہینے دا؟ اس مہینے دا، جیہڑا مہینہ چل رہیا۔ جی، جی۔ ایہہ تہانوں بل آیا 22 اگست دا؟ جی، جی، ہاں جی۔ کتنا آیا؟ 10,780 روپیے۔ تے کتنے یونٹ چلے؟ یونٹ جی ایہہ ہین میرے خیال 200 تے کچھ ہین۔ تے ساڈا جیہڑا گھر دا ہے جی خرچہ، اوہ صرف اک پمپ موٹر، دو پکھے، ٹھیک ہے، تے دو انرجی سیور۔ جی۔ اس توں علاوہ کوئی ہور خرچہ نہیں۔ کوئی فریج، کوئی فریج نہیں، نہ کوئی کولر نہیں، کوئی اے سی نہیں ہے کوئی، ٹھیک ہے۔ اک مہینے دا بل اتنا ہے تے میں پکھا چھڈ کے ایہہ پکھا یوز کر رہیا۔ نہیں، نہیں، تسی ایہہ صحیح کر رہے ہو کہ ایہہ ٹھیک ہے۔ ہمت فین یوز کرو۔ ایہہ ہمت فین ہے۔ کم ہمت، کم خرچہ، بالا نشین۔ بالا نشین۔ اگلی دفعہ آیا نا بھائی، ایہڑے گلاں، میں کہنا میٹر کٹ کے لے جا۔ تسی صحیح، ایہہ گل ہی ہن ایویں بندی پئی جناب۔ بلاں دی، بل ناظرین اتنے زیادہ آندے پئے نیں، کچھ واپڈا دی ملی بھگت ہے، جیہڑے اوہ آندے نیں، جیہڑے ریڈنگ کرن والے آندے نیں، اوہناں نوں چاہیدا 10 تاریخ نوں کرن۔ یا فیر 10 تاریخ نوں ہو جاوے جناب، ٹھیک ہے، ریڈنگ۔ جے 10 نوں ریڈنگ نہ ہووے تاں اوہنوں کہنا بھئی توں میٹر لے جا۔ لے وی بن گئی ہے، کمی بھاویں جیہڑی وی ہے سی۔ یوسف والے اڈے توں سامان لینا، سامان لے کے تے قبرستان جا رہے ہاں جناب، نال ہی نال۔ جی ناظرین، اسی قبرستان پہنچے ہاں تے کدی کدی قبرستان آیا کرو۔ اس قبرستان آون نال تن چار بیماریاں نیں جنہاں دا خاتمہ ہو جاندا ہے۔ سب توں پہلے جیہڑی حرص ہے، کیونکہ موت نوں یاد کرن نال نا جیہڑا روح ہے، ایہہ پاک ہو جاندا ہے۔ موت نوں یاد کرن نال روحانی بیماریاں دا علاج ہوندا ہے، جس طریقے کہ حرص، ہوس، طمع، ایہہ دنیا دا سارا سلسلہ ایتھے ہی پیا رہنا۔ آخر کار اساں وی اس طریقے قبر دی ڈھیری بن جانا ہے۔ تے جس طریقے دے نال حکومت ساڈے نال کر رہی ہے، بجلی دا بل، مہنگائی، سارا کچھ ہو رہیا ہے، اوہناں نوں وی ایہہ پیغام جا رہیا ہے کہ آخر کار ایتھے شداد، نمرود، فرعون، ابلیس، بخت نصر رنگے چلے گئے دنیا توں۔ اس بادشاہ اس طریقے مٹی دیاں ڈھیریاں بن گئے، اوہناں دا نام و نشان مٹ گیا۔ نام و نشان اس بندے دا رہنا نے جیہڑا اوہنوں یاد رکھے گا، اوہدا نام رہ جائے گا۔ بالکل آخری شعر تے میں اپنے ولاگ دا اختتام کر رہیا کہ ویکھ فریدا مٹی کھلی، مٹی اتے مٹی ڈُلھی، مٹی ہسے مٹی رووے، انت مٹی دا مٹی ہووے۔ اور شعر ویکھیا کیڈا خوبصورت ہے کہ مٹی وچ میں گدھا ہویا، مٹی میرا بھیس، اوڑک مٹی اندر جانا، مٹی میرا دیس، مٹی نال گزارا کیتا، ناں میرا درویش، مٹی خضر دا پیکا سوہرا، باقی سب پردیس۔ قبرستان وکھاون دا مقصد آ تاکہ تہانوں وی روحانی بیماریاں توں شفا نصیب ہووے۔ فی امان اللہ، اپنا خیال رکھو۔ پاکستان ہمیشہ واسطے زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔